اللہ دے نبی گھر والیاں نال وی پیار دے جملے بول دے سن۔ ساڈے کئی بندے نے باہر ماشاءاللہ یاراں نوں ملن گے تے بوتلاں برگر شوارمے پیزے کڑھائیاں تے گھر آ گیا تے کلا ہی سلطان رائی کسے دی سندا ہی نہیں، کسے نوں بولن ہی نہیں دیندا، دبکے ماردا ہے۔ ویکھیا او آ گئے حاجی صاحب تے بچے پیٹی تھلے تے بیگم پردیاں پیچھے تانوں کی ہویا، انہیں کہا چپ کرو حاجی آ گیا، حاجی آیا کہ پتہ نہیں زلزلہ آیا، ایک کیڑا حاجی ہے بھی کیڑا آیا تے نیانے ہی پیٹی تھلے وڑ گئے۔ بیگم صاحب آئی لکدیاں پھردیاں، انہوں کہا جی چپ کرو جی، دعا کرو چھیتی جائے، اے بلا ساڑھے مگروں لیندی نہیں، انجی ہوندہ پھر میری او بزرگو سختیاں ختم کرو، محبت آلے مسکران دے چہرے نال گھر آیا کرو، کھلکھلان دے چہرے نال گھر آیا کرو، باہر لوکاں نال جی جی ہاں جی تے بڑا محبت تے بڑا جناب چاشنی چہرے تے گھر آ گیا تے گھر والے لکدے پھردے نے، انہاں دا کوئی حق نہیں تاڈے تے۔ میں بڑا تھکیاں آیا تے ساریاں تیریاں تھکاوٹاں ایتھے ہی آ کے ہوندیاں سی۔ او بھائی ہے جڑی گھر بیٹھی کرما والی اے وی تے تاڈے انتظار وچ بیٹھی ہوئی، اے دا کوئی حق نہیں۔ نبی پاک علیہ السلام دا وطیرہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے، میرے پیغمبر اسلام کھلکھلان دے چہرے والے سن، اللہ دے نبی کا تشریف لے آندے، اپنیاں بیویاں نال بڑا پیار دا ماحول، بڑا محبت دا ماحول، اللہ دے نبی گھر آندے نا تے آقا فرماندے السلام علیکم یا اہل البیت، میرے گھر والے ہو تواڈے تے سلامتی ہوئے۔ میں ایک جگہ تقریر کی تھی تے میں کہا کار جا کے بھائی بیگم نو سلام بلایا کرو، اللہ مولوی چنگے کمی لائی، ہن بڈھی نو بھی بندہ سلام تے بڈھی نو لانتا پانی ہے، اے تیری دعا دی حقدار نہیں، تیرے بچیاں نو سنبھال دی، تیرے گھر نو سنبھال دی، تیرے مال دی حفاظت کر دی، تیری عزت دی حفاظت کر دی تے تیرا حق نہیں بندا اینو دعا دینا۔ بندے توہین سمجھدے نے میں بیگم نو بھی سلام بلاواں، بیگم تیرے پیر بھی دبائے تے تو انہوں دعا بھی نہ دیں، واہ جی واہ۔ اللہ تعالیٰ نے نعمتاں دتیاں نے، اللہ کہندے نے میرا شکر ادا کرو، انہیں انی خدمت کیتی ہے تے انہوں کوئی شکریہ دا جملہ نہیں۔ نبی پاک علیہ السلام آندے تے نبی پاک علیہ السلام دا بیویاں نال کیسا برتاؤ سی، امی عائشہ رضی اللہ تعالیٰ فرما دیاں نے میں ساریاں بیویاں نبی پاک دیاں ساریاں بیویاں وچوں چھوٹی عمر والی سی تے اللہ دے نبی میں بڑا ہی لاڈ کریا کر دے، بڑا ہی پیار کریا کر دے، بڑی محبت جتایا کر دے تے میں ایک دن کیا کہا سونیو نبی پاک علیہ السلام جی اے تسی میں نال جنہ پیار کر دے جے اس پیار نو کی نام دیندے جے، ساڑھے ورگا ہوندہ تے انہیں کہنا سیلا تینوں چاج دی گل آنی انج دیاں بھی گلاں پوچھی دیاں ہوندیاں تے انج دیاں گلاں انہیں پاجی گوانڈیاں نال نہیں کرنیاں، انہیں تاڑے نال ہی کرنیاں، یا تے اجازت دے چھڑ بھی میرے کو ٹائم نہیں تے جدے مرضی کری جا۔ او بھائی یہ خیر خائی دی گل کر رہے ہیں، بیٹھیا کر گل سنیا کر، پیار نال بولیا کر، پیار دی گل سنیا کر، وگرنہ باہر دا بندہ ایک میٹھا جملہ بولے گا تے تیری عزت لوٹ لے گا، ایک میٹھا جملہ بول کے انہیں تے بولنے ہی نہیں میٹھے، انہیں تے عزت لٹنی، انہیں تے تیری غیرت تے ڈاکہ مارنا ہے، انہوں تو لکھاں خرچ بھی کرے گا، میٹھے جملے بھی بولے گا، پیار بھی جتائے گا، جے تو نہیں جتانا تے پھر انہوں موقع لب جانا۔ لہذا نبی پاک علیہ السلام دی سنت دے عمل کریا کرو۔ امی عائشہ فرما دیئے نے سنیو اے جڑا تو آٹا میرا پیار ہے انہوں کی نام دین دے جے، کہ آقا فرما دینے عائشہ تیرا میرا پیار اتنا گہرا پیار ہے جویں رسی نوں گھٹ کے گانڈ مار دیتی جائے انہوں کھولنا اوکھائے، انجی تیرا میرا پیار مضبوط ہے۔ تے اماں فرما دیئے نے بعض دفعہ میں ویکھنا نبی پاک تھوڑے خفا نظر آن دینے تے میں فوراں پوچھنا سناؤ گانڈ دا کی حال ہے، او گانڈ کھلی تا نہیں ٹھلی تے نہیں پہ گئی، تے نبی پاک نے مسکرا پینا تبسم کرنا، تے آقا نے فرمانا بالکل گانڈ اپنی جگہ تے ٹھیک ہے، گانڈ نو کوئی فرق نہیں پیا، میرے پیغمبر مسکران دے چہرے والے۔ ایک دن آقا علیہ السلام گھر دی اندر نے جب میں عائشہ رضی اللہ تعالی
عنہ گزریاں تے نبی پاک دے ہاتھ اندر ایک چھوٹی جی لکڑی ہے انج نبی پاک نے پیار نال سٹی ماں جی دے پیر تے لگی تے اماں فرماندیاں نے مینوں پیر تے لکڑی لگی تے میں سمجھ گئی اللہ دے نبی میرے محبت جتاندے پے نے پیار جتاندے پے نے تے میں کیا سونیو کی خیال ہے بدلہ لینا جائز ہے یا ناجائز ہے تے اللہ دے نبی سمجھ گئے عائشہ ہن میرے کو بدلہ لینا چاہندی ہے کہ آقا فرماندے نے جائز ہے مگر جڑا کام اللہ والوں ہو جائے او دا کوئی بدلہ نہیں یعنی میں تیرے پیر تے مارنا ہی نہیں سی چاہتا میں تے ایویں سٹی تے جڑا اللہ والوں کام ہو جائے او دا کوئی بدلہ نہیں جڑا اتفاقی طور تے معاملہ بن جائے او دا کوئی بدلہ نہیں حضرات محترم نالی نبی پاک مسکرائے تے کنی دیر تک مسکران دے رہے کنی دیر تک تبسم فرمان دے رہے لہذا ویر جی انج دا ماحول بنا اپنے گھر دے اندر اے نوئے تو کاراں میں تے دعاواں منگن کدوں جانا اے نے کدوں مگروں لتھنا اے نے نہیں انج دا ماحول بنا کے تیرے بچیاں دا دل ہی نہ لگے تیرے بغیر تیری بیوی دا گزارا ہی نہ ہوئے تیرے بغیر اللہ اکبر حضرات محترم انج دا پیار والا محبت والا ماحول بنا نبی پاک علیہ السلام مسکران دے چہرے والے سن ویر جی اے بھی نبی پاک دی سنت میں پہلے دسے آئے جی میں رفع الیدین کرنا آقا دی سنت ہے اور جی میں اچھی آمین کہنا نبی پاک دی سنت ہے جی میں ہاتھ سینے تے بننا نبی پاک دی سنت ہے شلوار ٹخنیاں تو پر رکھنا نبی پاک دی سنت ہے چہرے تے داڑھی سجانا نبی پاک دی سنت ہے ویر جی مسکرانا بھی نبی پاک دی سنت ہے تبسم کرنا بھی نبی پاک دی سنت ہے آقا علیہ السلام تبسم فرمایا کر دے